نال توں رابطہ رکھ۔ سجنا ساڈے نال توں رابطہ رکھ، کنکشن تینوں ہک دے چار لے دیاں۔ سجنا ساڈے نال توں رابطہ رکھ، کنکشن تینوں ہک دے چار لے دیاں۔ جاز، یوفون تے الوارد، اوئے جاز، یوفون تے الوارد، او نہیں تے چل تینوں ٹیلی نار لے دیاں۔ تے جے توں کہنی اے سگنل نہیں آؤندے، جے توں کہنی اے سگنل نہیں آؤندے، چل شہر چل تینوں انٹینے دے نال تار لے دیاں۔ جے فیر وی کہنی اے گل نہیں ہوندی، تینوں مکان ہی نہ پنڈوں باہر لے دیاں۔ جے فیر وی کہنی اے، جے فیر وی کہنی اے گل نہیں ہوندی، او تینوں مکان ہی نہ پنڈوں باہر لے دیاں۔ تے او اک ماں سوچ لیا اپنے پت دی شادی کرنی شہر۔ اچھا، سجنا ساڈے نال توں رابطہ رکھ۔ میں تینوں ہور سنا دینا، اونی دیر ٹائم بچ جاسی۔ اج کل لوکی ہر بندہ موبائل لے پھردا ہے، کڑیاں موبائل نمبر دے دیندیاں نیں۔ او موبائل تے رہندا بند اے۔ جیہڑی اگوں کڑی بولدی، مینوں بڑی چول لگدی، جیہڑی کہندی، "Not responding at the moment, please try later." اوہنے تے کہ not responding at the moment, not responding at the moment, not responding at the moment, not responding at the moment. دل دیاں قاتلاں نوں پھڑدی کیوں نہیں government? Not responding at the moment. تے مجنوں تے کھلو کھلو شاخاں نکل آئیاں، مجنوں تے کھلو کھلو شاخاں نکل آئیاں۔ لیلیٰ کہہ گئی آئی اک منٹ، فیر not responding at the moment, not responding at. تاڑیاں نوں، واہ بھئی واہ، کیا بات، جیوندے رہو۔ شکر ہے تہانوں آپ خیال آ گیا، واہ بھئی واہ۔ Not responding at the moment. تے جیندا 3 گھنٹے کڑی سمجھ کے پچھا کیتا، جیندا 3 گھنٹے، شاہ جی، جیندا 3 گھنٹے کڑی سمجھ کے پچھا کیتا، کھسرا نکلیا، بلے ملنگی تیری ججمنٹ۔ جیندا 3 گھنٹے کڑی سمجھ کے پچھا کیتا، کھسرا نکلیا، بلے ملنگی تیری judgment. Not responding at the moment, not responding at the moment. تے اک ہن ماں اک سوچدی کہ اپنے پتر دا ویاہ کر دیواں شہر، تے ہن پت پینڈو اے، تے ماشاءاللہ کڑی پڑھی ہوئی، تے ماں کی آکھدی کہ میرا پت مسیتی پڑھیا اے، او سنیا کالج جاندی اے۔ میرا پت مسیتی پڑھیا اے، او سنیا کالج جاندی اے۔ ایہہ چھپڑ تے منہ دھوندا اے، او سرخی پاؤڈر لاؤندی اے۔ ایہہ چھپڑ تے منہ دھوندا اے، او سرخی پاؤڈر لاؤندی اے۔ ایہہ مجھاں اتے بہندا اے، ایہہ مجھاں اتے بہندا اے، او ہونڈا کار چلاؤندی اے۔ ایہہ مجھاں اتے بہندا اے، او ہونڈا کار چلاؤندی اے۔ ایہہ جانے رکھی پھردا اے، او ہیرو کٹ کراؤندی اے۔ ایہہ جانے رکھی پھردا اے، او ہیرو کٹ کراؤندی اے۔ ایہہ لسی پیندا چاٹی دی، او مینگو شیک منگاؤندی اے۔ ایہہ گگو بنیا رہندا اے، او سو سو گل سناؤندی اے۔ تے جے اینوں میں ویاہ دیواں، ہک نواں پواڑا پے جاوے گا۔ جے اینوں میں ویاہ دیواں، ہک نواں پواڑا پے جاوے گا۔ او فجری دفتر ٹر جائے گی، ایہہ بھانڈے ہی ڈھوندا رہ جائے گا۔ لو جی، اس مراد ساڈے اج دے جیہڑے میں اگلے شعراء کرام بلان جا رہیا، ساڈے آخری مقابلہ جیندی بڑا بے تابی نال انتظار ہے۔ میری مراد ریڈیو ٹی وی دے اک بڑے نامور، اک ایسے شاعر، فخر چنیوٹ۔ اس دھرتی دی خوش قسمتی ہے کہ شاعر دا جمن ایتھے ہویا۔ اور ماشاءاللہ میں تہاڈی تاڑیاں دی گونج بلانا چاہواں گا۔ میری مراد گونج وچ بلاواں گا جناب محمد نواز ملک فیصل صاحب جی۔ بھئی زور دی داد تاڑیاں جناب محمد نواز ملک فیصل صاحب جی سٹیج تے آن جی، بسم اللہ نشست تے آن۔ محمد نواز ملک فیصل، ریڈیو ٹی وی قیصر دے بڑے کمال شاعر۔ انہاں دے نال اک ہور ریڈیو تے ٹی وی تے اک بڑی اچھی اینکر، اک بڑی پیاری شاعرہ تہاڈے سامنے پیش کرن جا رہیا۔ میری مراد عروج چوہدری، زوردار تاڑیاں۔ عروج چوہدری جی، بسم اللہ، او وی جناب سٹیج تے آن۔ واہ بھائی واہ جی، بسم اللہ، عروج چوہدری، عروج چوہدری بمقابلہ محمد نواز ملک فیصل جی، بسم اللہ۔ السلام علیکم۔ مائیک دے اگے منہ کرو۔ میں ناچیز عروج چودھری کی طرف سے تمام آنے والے مہمانوں کو نا تہہ دل سے خوش آمدید کہتی ہوں۔ شاباش۔ حسب عادت تا حسب عقیدت اک شعر رباعی دا عرض کرساں، اس امید تے کرساں کہ تسی میری حوصلہ افزائی کرسو۔ زوردار تاڑیاں جناب، بسم اللہ۔ واہ بھئی واہ۔ اللہ پاک دی ہر اک مرضی تے میرے مرشد سین پئے کیتے ن۔ واہ واہ۔ نکیرین دا ڈر نہیں، نکیرین دا ڈر نہیں، ملک فیصل بن مومنا دین پئے کیتے ن۔ واہ واہ۔ تتی ریت گواہ ہے اج توڑی، خود ظلماں وین پئے کیتے ن۔ ہائے کربل وچ میرے مالک دے، خود فرض حسین پورے پئے کیتے ن۔ واہ بھئی واہ، واہ جی واہ۔ واہ ملک نواز فیصل صاحب، بسم اللہ۔ واہ جی واہ۔ کیو ایس کی طرف سے اور ناچیز ملک فیصل کی طرف سے آنے والے معزز مہمان گرامی کو خوش آمدید۔ واہ واہ۔ بالخصوص عزت مآب جناب سید زوار حسین کاظمی صاحب، عزت مآب سید قلندر عباس شیرازی صاحب، واہ واہ۔ چوہدری ریاض حسین ورا صاحب، ملک ذوالفقار علی قاسم ٹاؤن صاحب، انہاں توں اجازت لیندیاں ہویاں اک رباعی دا شعر عرض کرساں، جی، اس امید تے کہ میرے دوست، میرے بھائی میری حوصلہ افزائی کرن گے۔ میں سبق سناواں عالم نوں۔ واہ۔ میں سبق سناواں عالم نوں، جیہڑا علم دا دعویدار اے۔ واہ، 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 ملک جی، واہ، واہ۔ جیہڑا علم دا دعویدار اے، اونج کسے وی اوہندے مسئلے تے نی مکردا کوئی تکرار اے۔ کیا بات، واہ جی واہ۔ تے اوندا ذکر کرینا ہر ویلے۔ آہا، آہا۔ جیہڑا نبیاں دا سردار اے۔ واہ۔ اوندا نوکر ہاں میں ملک فیصل، جیندا مدنی نال پیار اے۔ پیار اے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ جی عروج، بسم اللہ۔ چھڈو رنجگیاں فیصل، آ گئے ہاں۔ ہائے ہائے۔ تیرے بوہے تے بن فریادی۔ واہ جی واہ۔ تاں شالا کدے نہ اوکھے ڈنگ ویکھیں، میری سکھاں دی سیج دے عادی۔ واہ واہ۔ تساں لڑ پو کہیں گل پاروں۔ آہا۔ تساں لڑ پو کہیں گل پاروں، تہاڈی بجھدی نہیں بربادی۔ واہ جی واہ۔ تاں تیرے قدم عظیم نوں لو موئی، تیرے قدم عظیم نوں لو موئی، میرے دل کشمیر دی وادی۔ واہ جی واہ، واہ جی واہ۔ چوہدری، میرے گھر آ کے وڈا دل کڈھیا ای۔ آہا، آہا۔ واہ بھئی واہ، واہ، واہ جی واہ۔ بہت مہربانی۔ واہ۔ میرے گھر آ کے وڈا دل کڈھیا ای، میری باہیں دا مان اتھائیں رہو۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ کیا؟ پلیز۔ میرے گھر آ کے وڈا دل کڈھیا ای، میری باہیں دا مان اتھائیں رہو۔ واہ۔ جھلے دل تے آئے اکھ پاگل دا، آمر فرمان اتھائیں رہو۔ واہ واہ۔ تسی واقف میریاں مرضاں دے، آہا، ہاڑا لقمان اتھائیں رہو۔ وگ جاویں فیصل بسم اللہ، جھٹ تائیں مہمان اتھائیں رہو۔ واہ جی واہ، واہ جی واہ۔ لو عروج۔ تیری اجن اڈیک اے کملی نوں، تیری اجن اڈیک اے کملی نوں، اکا سجن بھلایا ای کائی نہیں۔ ہائے ہائے۔ ساری زندگی کملی گزرن دے بارے، تینوں سجن جتایا ای کوئی نہیں۔ واہ۔ تیرے دل دیاں فیصل توں جانے، تیرے دل دیاں فیصل توں جانے، عروج تاں ذہن وٹایا ای کائی نہیں۔ جے منگیا اے در سرکار توں منگیا اے، دوآ در کھڑکایا ای کائی نہیں۔ واہ، واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ۔ چوہدری عروج، راہ تکدیاں دلبر اکھیاں نوں، راہ تکدیاں دلبر اکھیاں نوں، واہ۔ میرا محسن دید کراؤ آ، آہا۔ وطن تے آؤ آ۔ واہ جی واہ، واہ جی واہ۔ راہ تکدیاں دلبر اکھیاں نوں، میرا محسن دید کراؤ آ، وطن تے آؤ آ۔ میرے مدت توں سکدیاں بازوآں نوں، ہک واری گل وچ پاؤ آ، پیار جتاؤ آ۔ واہ بھئی واہ، واہ جی واہ، واہ ملک واہ، کیا بات۔ میرے مدت توں سکدیاں بازوآں نوں، ہک واری گل وچ پاؤ آ، پیار جتاؤ آ۔ میرے گھر وچوں فکر دے جالے لاہ کے۔ آہا، آہا۔ آ پیار دا دیپ جلاؤ آ، فکر مٹاؤ آ، جداں فیصل سر صرفایا نہیں، کجھ تسیں وی بدل وکھاؤ آ، کرم کماؤ۔ واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ جی عروج چوہدری، آ تے گل ہور اپڑی ودی نے۔ تیری اکھ بدمعاش دی مستی دا، آہا۔ تیری اکھ بدمعاش دی مستی دا نشہ ہر ویلے چڑھیا وتدا اے۔ رب جاندا اے تیریاں اوندھراں وچ، آہا۔ رب جاندا اے تیریاں اوندھراں وچ روح عروج دا کھڑیا وتدا اے۔ واہ۔ تینوں کے معلوم اے ملک فیصل، واہ۔ ساہ کتھے کتھے اڑیا وتدا اے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ اسیں تخت توں خاک نشیں ہو گئے، اسیں تخت توں خاک نشیں ہو گئے، ڈھولا اجن تئیں لڑیا وتدا اے۔ واہ جی واہ۔ عروج چوہدری، ڈھا دل جیہی مسجد اقصیٰ نوں۔ Okay, okay. واہ واہ، واہ واہ۔ ڈھا دل جیہی مسجد اقصیٰ نوں، آہا۔ نیں مندر دی رکھدی پئی ایں۔ آہا، واہ جی واہ، واہ جی واہ۔ نیں مندر دی رکھدی پئی ایں، میرے پاک نمازی جذبیاں نوں کیوں در توں دھکدی پئی ایں؟ کیا بات ہے، کیا بات ہے، واہ۔ او لجپال تے مخلص زندگی دے، آہا۔ ساتھی جان کے سٹدی پئی ایں۔ دراصل اچ فیصل جند جی وی حد ظلم دی ٹپدی پئی۔ پئی اے، واہ جی واہ، واہ جی واہ۔ نہ عروج، آ تے گل ٹپ گئی نے۔ زردار سجن دیاں غرضاں نوں، آہا۔ زردار سجن دیاں غرضاں نوں پورا کرن دی کوشش کرساں۔ واہ۔ زر مال تا دولت دل ورگی اگاں دھرن دی کوشش کرساں۔ آہا۔ کدی رسدا جیکر اہل ہووے، کدی رسدا جیکر اہل ہووے، وت ہرن دی کوشش کرساں۔ واہ۔ میرے مویا فیصل توں راضی ایں، میں مرن دی کوشش کرساں۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، کیا بات ہے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ کیا بات ہے فیصل، ایہہ تے گل مرن تے آ گئی نے۔ ہاں، ہائے میں مر جاواں شالا۔ عروج چوہدری۔ واہ۔ توں نفرت دا اک مندر ہیں۔ آہا، واہ۔ بھٹی صاحب، کیا کہنے۔ توں نفرت دا اک مندر ہیں، آہا۔ تیری پوجا کرن دا کے فائدہ؟ واہ، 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 واہ۔ تیری پوجا کرن دا کے فائدہ؟ تیرے سامنے دل جیہی دولت نوں دل آہندا اے دھرن دا کے فائدہ؟ واہ بھئی واہ۔ تے تیرے نال انا دی ملک فیصل، آہا۔ بازی جتن یا ہرن دا کے فائدہ؟ توں کھوٹی ایں دلبر سریاں دی، تیرے مگر بھئی مرن دا کے فائدہ؟ واہ بھئی واہ۔ ہائے ہائے، واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ لو بھئی، عروج، تے گل مرن تے آ گئی نے۔ ہائے، ہائے، ہائے۔ اس کا بھی جواب دیتی ہوں نا۔ جنازے اٹھسن پیا، جنازے اٹھسن پیا۔ جیویں دل آہدا ای انجے کردا وت۔ ہائے ہائے۔ جیویں دل آہدا ای انجے کردا وت، تیرے سجن پھدے ہتھ نہیں۔ میں نت ہسڑاں توں لکھ گھلدم۔ آہا۔ میں نت ہسڑاں توں لکھ گھلدم، تساں اج تائیں لکھیا خط نہیں۔ واہ۔ چلو غلطی ہو گئی اے فیصل توں، چلو غلطی ہو گئی اے فیصل توں۔ واہ۔ او عروج تاں جتایا وت وت نہیں۔ لجپال سجن تاں لڑے ہوئے وی، لجپال سجن تاں لڑے ہوئے وی، کدی پیندے جگر دی رت نہیں۔ واہ جی واہ۔ لجپال۔ عروج چوہدری، اندازہ کر تیری زلف صندل دے۔ آہا۔ ہائے۔ ہائے، بسم اللہ۔ اندازہ کر گل۔ اندازہ کر تیری زلف صندل دے۔ واہ۔ اسی کدوں توں ڈھول اسیر آئے۔ آہا۔ اہل قلم دوست موجود نے۔ کیا بات، واہ۔ اندازہ کر تیری زلف صندل دے، اسی کدوں توں ڈھول اسیر آئے۔ واہ۔ کدی مصر حالات دے یوسف رہے، گو اجڑی اج جاگیر آئے۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ تے جس سیاستدان تے موت دا پہرا، آہا۔ اس لیڈر دی تقریر آئے۔ ساڈا اج وی پاگل دل ہٹلر، گو غربت صاحب ضمیر آئے۔ ضمیر آئے۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ جی عروج۔ بانہہ پھدی ہے جے نترانی دی۔ آہا۔ بانہہ پھدی ہے جے نترانی دی، بانہہ پھد کے چھڈ نہ دیویں۔ واہ بھئی واہ۔ میرے در تے آؤندیاں خوشیاں نوں۔ میرے در تے آؤندیاں خوشیاں نوں عروج دا چن توں موڑ نہ دیویں۔ واہ بھئی واہ۔ لجپال تے مخلص سنگ وانگوں، آہا، کوئی اوکھے موڑ نہ دیویں۔ ہئی میں تراری فیصل سریاں دی، مینوں کپر اچ بوڑ نہ دیویں۔ نہ دیویں۔ ایتھے گل کپر تائیں آ گئی نے۔ فیصل۔ عروج چوہدری، یاداں دی اج وی ونجھلی تے، آہا، تیرے گیت سنیندا وطنا۔ واہ، واہ بھئی واہ، واہ۔ یاداں دی اج وی ونجھلی تے، آہا، تیرے گیت سنیندا وطنا، لا رونق دلبر درداں دی، جھلا دل پرچیندا وطنا۔ کیا بات، واہ بھئی واہ، واہ۔ تے نبھے وقت دی سونہہ مینوں ملک فیصل، آہا، تیرے بھرم بنیندا وطنا، گل دسن توں باہر اے زندگی دی، جیویں یار نبھیندا وطنا۔ وطنا۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ جی عروج چوہدری۔ رنج ہویا نہ کر نال میرے، آہا، میں ڈھیر غریب ہو ویساں۔ آہا۔ میں اکثر بہہ کے سوچدی آں، ناحال غلط نصیب ہو ویساں۔ آہا۔ تے جتھے عروج انا دی گل آوے، واہ۔ تے جتھے عروج انا دی گل آوے، اوتھے آپ رقیب ہو ویساں۔ مینوں مار کے فیصل راضی اے، میں سجن قریب ہو ویساں۔ واہ بھئی واہ۔ بن قاری پیار دے مکتب دا، آہا، سن یار تلاوت میری۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ، واہ۔ بن قاری پیار دے مکتب دا، آہا، سن یار تلاوت میری۔ تے ہر ساہ دے نال دعائیں دینا، ہے خاص ریاضت میری۔ واہ بھئی واہ، واہ۔ تے میرے منہ دے نکلے کجھ جملے، آہا، بن ویسن شہادت میری۔ تیرے مکھ دی زیارت ملک فیصل، اے خاص عبادت میری۔ میری۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ، خاص عبادت میری۔ واہ عروج۔ تیرے نال پریت لا کے ملک فیصل، آہا، اج کر پرچار میں چھڈساں۔ ساری زندگی لئی میں تیرا چن پکا کر اعتبار میں چھڈساں۔ واہ۔ نالے ترکہ دل تے ساہواں دا، آہا، نالے ترکہ دل تے ساہواں دا، توں بشر توں وار میں چھڈساں۔ بھل ویسے سجن زمانے نوں، کر انج دا پیار میں چھڈساں۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ عروج چوہدری، تینوں اپنا سجن بناون لئی تیرے ناں دی قسم میں چائی۔ آئے۔ تاڑیاں مارو زوردار یار، سجن نے بنایا کدی۔ واہ بھئی واہ، کیا بات ہے، واہ بھئی واہ۔ بس۔ تینوں اپنا سجن بناون لئی، آہا، تیرے ناں دی قسم میں چائی اے۔ واہ۔ نالے ہر خوشی میں زندگی دی تیرے ناویں دلبر لائی اے۔ تے سارے چھڈ کے عروج زمانے نوں، آہا، تیرے نال پریت بنائی اے۔ اج آپ گواہ ایں ملک فیصل، تیرے نام دی شام منائی۔ منائی اے۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ تیرے نال میں دلبر رنج ہوواں، گل ذہن گمان اچ کائی نہیں۔ آہا۔ توں آپ گواہ ہیں، توں آپ گواہ ہیں، جند جیویں کیتی تیری کدی پرتائی نہیں۔ واہ۔ اجے رنج دے میہنے توں دینا ایں۔ آہا۔ اجے رنج دے میہنے توں دینا ایں، تینوں ساری گل سمجھائی نہیں۔ دیسیا پہرے تیرے حکماں تے، یاری اچ کے تیرے نال لائی نہیں۔ واہ بھئی واہ۔ تینوں آکھاں دس کے آکھاں۔ آہا۔ تینوں آکھاں دس کے آکھاں، ہویوں سخت مزاج توں ڈولا۔ واہ، واہ، واہ بھئی واہ۔ ہویوں سخت مزاج توں ڈولا، ساری عمراں دل دی دنیا تے کر بے شک راج توں ڈولا۔ ڈولا، واہ بھئی واہ۔ تے میری کلہم دلبر مرضاں دا، ہویوں فقط علاج توں ڈولا۔ ایہو آہندا ہاں بس ملک فیصل، رکھیں پیار دی لاج توں ڈولا۔ وے گل سن ڈھولا، وے گل سن ڈھولا۔ جی۔ سننے لگا ابھی۔ جی، بسم اللہ۔ اللہ ہور وی بخت تے رنگ لاوی۔ آہا۔ اللہ ہور وی بخت تے رنگ لاوی، رہے وسدا سنگتاں نال اے۔ آہا۔ تینوں عشق دا سبق پڑھاون لئی کڈھے فیصل ڈھیر جنجال اے۔ کیا بات۔ ہر بشر جناب ایہہ جاندا اے، ہر بشر جناب ایہہ جاندا اے، عروج توں بعد زوال اے۔ واہ۔ کر پرکھ سیانے لیندے نہیں، کر پرکھ سیانے لیندے نہیں، بھاویں جھگیاں دے وچ لال اے۔ لال اے۔ واہ بھئی واہ، واہ بھئی۔ عروج صاحبہ عشق دی گل کر رہیاں ہن، تینوں کے معلوم تیری ذات پچھے، آہا، میں جو جو کردا وطنا۔ ہائے، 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 جنوں پتہ تاڑیاں مار دیو۔ واہ بھئی واہ۔ ہائے، ہائے، واہ بھئی واہ۔ جیندے رہو۔ تینوں کے معلوم تیری ذات پچھے، آہا، میں جو جو کردا وطناں وانگوں مجنوں عشق دے کھوہے توں پانی پیار دا بھردا وطناں۔ کیا بات ہے، واہ جی واہ۔ تے تیرے پیار دی لگی ہوئی تہمت توں، آہا، کون آہندا ہے ڈردا وطناں؟ ہر ویلے تیرے ملک فیصل میں کلمے پڑھدا وطناں۔ پڑھدا وطناں۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ جی عروج، آ تاں کلمہ میں حسن ہاں حسن دی دنیا دا۔ آہا۔ میں حسن ہاں حسن دی دنیا دا۔ میرے حسن دے نال بہار اے۔ واہ۔ میری اکھ دے محض اشارے تے ہوندے صدقے سو سو وار اے۔ واہ۔ نہیں جاندا تاں پچھ سکدا ایں۔ آہا۔ نہیں جاندا تاں پچھ سکدا ایں، گئے مجھیاں بیلے چار اے۔ نادان نہ بن توں ملک فیصل، بندے حسن نوں کردے پیار اے۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ، واہ۔ عروج چوہدری، میں حسن پرستی نہیں مندا۔ آہا۔ میں عشق نوں کردا پیار ہاں۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ میں حسن پرستی نہیں مندا، میں عشق نوں کردا پیار ہاں۔ ونج پچھ لے جا کے کیدو نوں، میں رانجھے دا کردار ہاں۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ، کیا بات ہے، جیوندا رہو۔ ونج پچھ لے جا کے کیدو نوں، آہا، میں رانجھے دا کردار ہاں۔ تے مہیوال دے دلبر صبراں دا، آہا، پکا پیڈا چن اتبار ہاں۔ مہیوال دے دلبر صبراں دا، آہا، پکا پیڈا چن اتبار ہاں۔ مینوں جاندا نہیں توں ملک فیصل، وانگوں اگ دے سڑدا ساڑ ہاں۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ، ملک فیصل۔ جی عروج چوہدری جی۔ توں حسن دی قیمت کے جانے۔ آہا۔ توں حسن دی قیمت کے جانے، توں حسن دا سنیا ناں ایں۔ ہائے، ہائے، واہ بھئی واہ۔ ایندے مگر تاں کن پڑوا لیندے، بھل ویندے بخت دی چھاں اے۔ واہ۔ کئی پتھر جھلیندے لوکاں توں۔ واہ۔ کئی پتھر جھلیندے لوکاں توں، کئی بندے کیچ دے خاں اے۔ ہائے۔ سوہنی صورت ویکھ کے ملک فیصل پئے ڈھلدے کئی انسان اے۔ انسان اے، واہ بھئی واہ۔ عروج چوہدری، کر مان نہ سوہنی صورت دا۔ واہ، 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 فیصل، واہ، واہ۔ ہائے ہائے، بلے۔ تہاڈا بھلا ہووے۔ کر مان نہ سوہنی صورت دا، اے حسن تاں ہک دینہہ ڈھل ونجنا ہے۔ آہا، ہائے ہائے۔ اے حسن تاں ہک دینہہ ڈھل ونجنا ہے، خود بیلے چیر کے وانگ سسی۔ آہا۔ توں سک دے تپدے تھل ونجنا ہے۔ کیا بات ہے، واہ جی۔ توں مٹی دا اک پتلا ایں، توں مٹی دے وچ رل ونجنا ہے۔ جداں عشق دا سیک جناب نوں آیا، جداں عشق دا سیک جناب نوں آیا، توں لکڑی وانگوں جل جل ونجنا۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ، واہ بھئی واہ، کیا بات ہے، واہ۔ توں عاشق، میں معشوق تیری۔ آئے۔ توں بلے۔ واہ بھئی واہ۔ واہ بھئی واہ۔ توں عاشق، میں معشوق تیری۔ واہ۔ گل اتنی ذہن تے رکھیں۔ آہا۔ کھوہ سو واری دلبر پیاراں دے، میرے سامنے جیوندا وتیں۔ واہ۔ اللہ بھاویں میریاں بختاں تے، آہا، سونے وانگوں بکھدا وتیں۔ ایہہ منت ای میری ملک فیصل، مینوں تھاویں مار نہ گھتیں۔ گھتیں، واہ بھئی واہ۔ واہ بھئی واہ۔ معشوق دا اقرار کر چکی ہے نہایت توجہ۔ سچی۔ واہ بھئی واہ۔ واہ بھئی واہ۔ یہی ہے بس۔ سچی بن کے چن معشوق میری، آہا، میرے نال توں بھڑدی وتیں۔ آہا، بلے، بلے، بلے۔ میرے نال توں بھڑدی وتیں، دل ورگے کھوہ دی گادھی بن کے ساری عمر توں گڑدی وتیں۔ واہ، واہ بھئی واہ۔ نہایت توجہ۔ تے بن راگ وفا دے سندھڑے دا، آہا، آہا۔ سر پیار تے چھڑدی وتیں۔ ایہا منگدا دعا اے ملک فیصل، پھلاں وانگوں کھڑدی وتیں۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ، واہ بھئی واہ، کیا بات ہے جی۔ جی عروج چوہدری۔ مینوں پک اے وکھریاں نہیں نبھدی۔ آہا۔ مینوں پک اے وکھریاں نہیں نبھدی، تیرے بعد غریب دی فیصل۔ واہ۔ میں ساری دی ساری تیری ہو گئی۔ مکرر، مکرر، مکرر۔ شروع توں، شروع توں۔ جی بسم اللہ، مکرر، مکرر۔ جی بسم اللہ۔ مینوں پگ کے وکھریاں نہیں نبھدی۔ آہا۔ تیرے بعد غریب دی فیصل، واہ۔ میں ساری دی ساری تیری آں۔ آہا۔ میں ساری دی ساری ہو گئی تیری آں، توں ایں بشر ادیب دی فیصل۔ واہ۔ تے بہوں لوڑ اے دل دیاں مرضاں نوں۔ آہا۔ تے بہوں لوڑ اے دل دیاں مرضاں نوں، توں ایں سجن طبیب دی فیصل۔ فیصل۔ واہ بھئی۔ تیرے ورگا سجن جے نال ہووے، ماڑی کون نصیب دی فیصل۔ واہ بھئی واہ۔ ماڑی کون نصیب دی فیصل۔ عروج چوہدری، نایاب نگینہ۔ عروج چوہدری، نایاب نگینہ توں ہویوں، کدی دلبر عام نہ ہوویں۔ واہ، واہ بھئی واہ۔ بھٹی صاحب۔ آہا، واہ بھئی۔ سید ظفر حسین کاظمی صاحب، نایاب نگینہ توں ہویوں، آہا۔ کدی دلبر عام نہ ہوویں۔ واہ۔ میرے مگر تاں میرا دل آہدا ہے، کدی چن بدنام نہ ہوویں۔ کیا بات، واہ جی واہ۔ تے بن یوسف میرا ملک فیصل، آہا۔ وچ مصر نیلام نہ ہوویں۔ توں فجر ایں میری زندگی دی، نہ رب دی شام نہ ہوویں۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ آخری شعر۔ یہ آخری شعر آپ لوگوں کے لیے عرض کروں گی۔ تیرے نال جناب میں نیوں لا کے، آہا۔ تیرے نال جناب میں نیوں لا کے، میں بے شک شہرت پائی اے۔ واہ واہ۔ ساری رام کہانی زندگی دی، ساری رام کہانی زندگی دی، ہتھ بنھ کے تینوں سمجھائی اے۔ تے گٹھڑی تیرے دکھ سکھ دی، آہا۔ تاں گٹھڑی تیرے دکھ سکھ دی، عروج چوہدری نے چائی اے۔ واہ۔ اجاں رنج دے میہنے توں دینا ایں۔ اجاں رنج دے میہنے توں دینا ایں، تیرے مگر کائنات بلائی اے۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ عروج چوہدری، ہتھیں آپ کھڑا کے ہیرے نوں کیندا کردی پئی نقصان۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ ہتھیں آپ کھڑا کے ہیرے نوں کیندا کردی پئی نقصان اے۔ اللہ بھاویں میریاں حکماں تے، توں کردی جند قربان اے۔ واہ بھئی واہ، واہ۔ تے نئیں سمجھی درویش دی زندگی نوں، آہا۔ نہ پختہ جے انسان اے۔ گلاں دکھ توں کیتیاں ملک فیصل، اونج میرا دین ایمان۔ زمانہ بڑے شوق سے سن رہا تھا، ہم ہی سو گئے داستاں کہتے کہتے۔ بسم اللہ۔ لو جی۔ ماحول تے اشرف نال گل کرو، میں او کہہ نہیں۔